De... سرکار دی بارگاہ وچ بسم اللہ یو عرض کر رہا ہوں بسم اللہ اپنے جذبات کا اظہار بھی نال نال دعا بھی بسم اللہ او ڈیکا ہونی تمے سونے لج پال خوشی او تڈی خوشی نال سونا سارے آل دے خوشی تڈی خوشی نال سونا سارے آل دے خوشی ڈیکا بسم اللہ لکا خوشی اندر نال پلے